فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگے چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگے دے باوضو کھیر پلے دی رہی پڑھ قرآن لوریاں دے دی رہی پڑھ قرآن لوریاں دے دی رہی جھولی فاطمہ بطول وچ کاری تے سید شبیر لگے جھولی فاطمہ بطول وچ کاری تے سید شبیر لگے دے ساڑے دلاں تے حسین دی اچائی حسین سڑا پیر لگے دے کتے ظالمہ ظلم ہزار آہل گیا گھائل کر تلوار آہن گیا گھائل کر تلوار آہن آکھے راضی ہو جا تو میرا اللہ جدوں بھی کوئی تیر لگے ساڑے دلاں تے حسین دی شاہی حسین ساڑا پیر لگے دے بند پاڑی کربل بل اٹھیا ہر ذرہ ریت دا جل اٹھیا ہر ذرہ ریت دا جل اٹھیا پر شاہ والوں ہر ازمائش تے نعرہ تکبیر لگی نعرہ رسالت شان مصطفیٰ مقام مصطفیٰ تیرا حسین میرا حسین تیرا حسین میرا حسین نعرہ تکبیر پر شاہ والوں ہر ازمائش تے نعرہ تکبیر لگ دے تیرا ہے حسین ادا کی تھی نہیں کوئی نماز قضا کی کہہ دو بے شک جن کا عقیدہ ہے کہہ دو بے شک بلند آواز سے کہہ دو بے شک تیرا ہے حسین ادا کی تھی نہیں کوئی نماز قضا کی تھی یہ نمازاں بے عملہ دا طاہر حسین کی میں پیر لگ دے ساڑے دلاں تے حسین دی شاہی حسین ساڑا پیر لگ دے اس میں شردہ میدانے فرمیسی رب رحمانے قرآن والے کچھ شان والے سارے قرآن والے بیٹھے ہیں قرآن کی محبت میں کہیں سبحان اللہ یہاں سے حفاظ کرام علماء کرام پیدا ہوں گے کہیں ذرا سبحان اللہ اس میں شردہ میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچھ شان والے نظر اصل وچ خزینے کئی چمکد ہو سن سینے ایمان والے اچھ شان والے قرآن کی محبت میں میرے ساتھ شامل ہو جائیں قرآن والے نوجوان قرآن والے اچھ شان والے حافظ قرآن دا آوے 10 جنت وچ لے جاوے حدیث نو حق ہے حاصل جنو مرضی اے بخشاوے ماں باپ بلائے جاسن اتھے تاج پوائے جاسن حال حق کا سٹیج ہے میرے دائیں بائیں جید علماء تشریف فرما ہے صرف اشعار نہیں حدیث پاک کا ترجمہ پیش کر رہا ہوں حافظ قرآن دا آوے 10 جنت وچ لے گاوے حدیث نو حق ہے حاصل جنو مرضی اے بخشاوے ماں باپ بلائے جاسن اتھے تاج پائے ماں باپ بلائے جاسل اتھے تاج پائے جاسل پہچان والے اچھ شان والے ایک مرتبہ نعرہ لگا دیں قرآن والے
حفاظ کرام قرآن والے اچ شان والے قرآن کلام